تلاوت قرآن مقدس واسطے تلاوت گواں قاری ابو بکر صاحب تشریف لے کے اور قرآن مقدس کی تلاوت کرن قاری ابو بکر صاحب حافظہ اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خالق میرا خدا اے مالک میرا خدا اے خالق میرا خدا اے مالک میرا خدا خالق میرا خدا اے مالک میرا خدا اے مشکل دی ہر گھڑی وچ مشکل دی ہر گھڑی وچ دکھیاں دیا کرائے خالق میرا خدا اے مالک میرا خدا اے ہر ویلے ہر جگہ تے رحم دا نال میرے ہر ویلے ہر جگہ تے رحم دا نال میرے پیارات ختم کر کے کردا اے او سویرے اللہ میرا میرے گھر اللہ اللہ میرا میرے گھر اللہ میرا میرے گھر دکھ درد دی دعا خالق میرا خدا اے مالک میرا خدا اے خالق میرا خدا اے مالک میرا خدا اے آتش ویکھ کیویں گلزار او بناوے آتش ویکھ کیویں گلزار او بناوے فرعون نو ڈبوے موسیٰ او بچاوے سارے نبی ولی نے سارے نبی ولی نے سارے نبی ولی نے اللہ مشکل کشا خالق میرا خدا اے مالک میرا خدا اے کوثر وادیاں وچ چشمے بنائے پیارے کوثر وادیاں وچ چشمے بنائے پیارے کیا خوب جم بنایا کیا خوب جم بنایا پھر چم دے نال تارے اے سارے جہاں میں اس دے سارے جہاں میں اس دے سارے جہاں میں اس دے سارے سارے جہاں میں اس دے او کلا بادشاہ خالق میرا خدا اے مالک میرا خدا اے مالک میرا خدا اے مالک میرا خدا اے آکو سبحان اللہ ساجد ایکو بند کرو ڈپک نمائے آواز کھول دیو ایکو بند کرو میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ
چہرہ میرے آقا دا اوے چہرہ میرے آقا دا اوے چہرہ میرے آقا دا ادھر تک کیا جے اوے چہرہ میرے آقا دا جی میں حسن خزانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ کیوں آنکھاں میں چن ورگا کیوں آنکھاں میں چن ورگا جگ جاندا سارا کیوں آنکھاں میں چن ورگا جگ جاندا سارا میرے کملی کملی میرے کملی کملی میرے کملی والے دا میرے کملی والے دا اے چن وی دیوانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ تے ابو بکر عمر دی کی شان سناواں تینوں اوے ابو بکر عمر دی کی شان سناواں تینوں آقا دیاں قدماں وچ اوے آقا دیاں قدماں وچ دوواں دا ٹکانا میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ پھل ککر دا جنہ وی حسین ہووے پھل ککر دا جنہ وی حسین ہووے میرے سونے دی تلی دی ریس نہیں کر سکدا رنگ بیس وٹا کے ابلیس آوے رنگ بیس وٹا کے ابلیس آوے میرے ولی دی ریس نہیں کر سکدا میرے نبی دی مثل تا ایک پاسے میرے نبی دی مثل تا ایک پاسے کوئی علی دی ریس بھی نہیں کر سکدا آنکھو تمہیں اچھا کہ سبحان اللہ پھر آنکھو سبحان اللہ ساجی خدا دا واسطے دی آواز کھولو میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین تنانا آخری دو جملے پڑھاں گا مکے مدینے تے گل مکان لگا بیدار تو دوویں چا کے آکھو سبحان اللہ چپ چپ تے بندہ بور لگ دے خوش ہووے تے ذرا ہور لگ دے حاجی ابوبکر دا جنت وچ وڈا رخ لگ جاندے سبحان اللہ تے کیڑا کوئی زور لگ دے لے چل کدی خدایا سرکار دے بوہے تے لے چل کدی خدایا سرکار دے بوہے تے سرکار دی او بستی سرکار دی او بستی ساری بستیاں چو آلہ اٹھے آندے نے ملائک اٹھے آندے نے ملائک جتھے وسدا کملی والا ڈیرا رحمتاں نے لایا ڈیرا رحمتاں نے لایا سرکار دے بوہے تے لے چل کدی خدایا سرکار دے بوہے تے آخری جملہ پڑھن لگا ہن ضائع نہ کرے اجے سارے مل کے آمین کیا جے آقا دا روزہ ویکھاں آقا دا روزہ ویکھاں تے کردا رواں نظارہ آقا دا روزہ ویکھاں میں کردا رواں نظارہ واپس بلان لوکی آوانا پھر دوبارہ واپس بلان لوکی
میں آوانا پھر دوبارہ مینو موت آوے خدایا تونوں موت آوے خدایا سانو موت آوے خدایا سرکار دے بغے تے لے چل کبھی خدایا سرکار دے بغے تے ماشاءاللہ جزاک اللہ بہت ہی پیارے اور اچھے انداز کے نال حمد باری تعالیٰ اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرنے سن قاری ابو بکر صاحب اللہ پاک اس نوجوان دے علم و عمل دے اندر زندگی دے اندر آواز دے اندر خیر و برکت نازل فرمائے